دعا برائے ظہور امام زمانہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائی فی حاج سات وفی کل سات من سات لیل و نہار ولی جاؤں و حافظ آؤں و قید آؤں و ناصر آؤں و دلیل آؤں و اینام حتی و تسکنہ و ارزکا توعن و تمتہ فی ہا طویلہ. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج قائم آل محمد. صلوات پڑھو پاکان ذات پہ. ذکر دی قبولیت واسطے صلوات پڑھو. بارہ آقا دی آمد اور سلامتی واسطے صلوات پڑھو. اجازت ہے میں ذکر پاک شروع کراں. مجلس دیپ تے دا فردوس پاکستان خلدا شیان ملک نظر حسین ارشاد تھنیر دی مسدس تو کرن لگا. او فرمیندن امام دی نماز ہے مجلس حسین دی. امام دی نماز ہے مجلس حسین دی. عرش بری دا ناز ہے مجلس حسین دی. وحدت گجڑا راز ہے مجلس حسین دی. کثرت تو بے نیاز ہے مجلس حسین دی. اپنا کو بھی بھلا کے جتا دنیا رو دی ہے ارشاد رو کے داما نے اسیا پیٹھو دی ہے. بازادہ رو بھیرا کٹھا گیا ہے تے بھین لٹی گئی ہے. جڑا شام غریبہ میری سین دے سر تے آئیے نا بہم اوکھی آئیے. اے ویڈاڑے نرک دھنیر دا باندے مسلسل واری دمبوا کون جڑا آئیے بھا نکڑے دی. جڑے اہل علم بیٹھن او ضرور توجہ کرسن. مسلسل واری تمبوا کو جڑائی ہے بھا نکھڑے دی. ہک خیمہ بہ ویندا بی بی بہ خیمے آوے دی. چا کے پاگ حسین بھرا دی تے عباس عباس کرے دی. آکے آو زامن پردے ادا تک ودی بھیڑ سڑے دی. میں تیرا نوکر الگ دوا پڑا کوئی جلدی نہیں. مسلسل واری تمبوا کو جڑا آئیے بھا نکھڑے دی. ہک خیمہ بہ ویندا بی بی بہ خیمے آوے دی. چا کے پاگ حسین پھرا دی تے عباس عباس کرے دی. آکے آو زامن پردے آدا تک ہو دی بھیر سڑے دی. ازادارو میری سینہ دی اما فضا ترائے پی باندھا فانسلہ ہے. میں دیکھا دیکھا میڈا پھرا ستا کی میں پیئے. بی بی آدھے میں تا بھیرا تو پل نئے مسلی دائی آئیے روایت کریں دی. آتی فضا جائے بیلے میں وچ مقتل دے گئیا. پھوٹ نوری جھیل تو خون دیا ندیا اچھل کے وہن دیا بھئیا. ایک بی بی لاش تے آئی بیٹھی ہے ترائے بی بی آنا لین بھئیا. مو رکھ مظلوم دے زخماتے او تا ون ون چون دیا بھئیا. اے تیرا نوکرا اللہ دارو نور دیا ماری نتی ہے جائیں تو نبیان دا سلطان ظاہر ہوئے. تردہ آیا حسین دلاشتے آئے عقل مار کے آدھے حسین نانا مل رہی کوئی جواب نہیں آیا. ویل نبیان دے سلطان دے آواز آن دے حسین کے آوہا میری تعظیم کی تے اٹھ دا ہوئے میرا سلام کرے دا ہوئے اجگیر دے مانینی جڑا نبیان دے سلطان آکھے حسین جگیر دے ماننی. غریب کربلا دلاش تڑپی آواز روکے آدھے ناہے مان جگیر دا نانا. اوہ اتنا وات اصلو رکھا نئی جوڑ سلامات بدان میں دے دے کیویں اس تک با لکھوٹا حسین روکیا دائی میں نہیں ہے مان کوئی دے نانا دے جی میں میں کار بالا ویچ کٹھا آ دیکھو نانا امات تیری میں دے بدان تے لٹیانا لٹا دے نانا میں نا اکبر ٹر گئے ادادا روجڑا بھین بھرا دلاش تے آئیے اوہل حسین آدھے کیویں نبدی رہیے. بی بی روکیا دیئے تیڑا سر صدقہ دیتے دو بچے
ਸਕੀਨਾ ਨਹੀਂ ਲੱਭਦੀ। ਲਾ ਲਾ